بھئی دوستو بزرگوں، اللہ رب العالمین نے قرآن مجید اندر تذکرہ فرمایا ہے جو میں تاڑے احباب دے سامنے قرآن پاک دی تلاوت کیتی ہے۔ ان دے اندر اللہ رب العالمین اعلان کردے نے کہ میں تو تاڑے لوگاں واسطے اللہ رب العالمین فرماندے نے کہ 5 ٹائم دی نماز نو فرض کیتا گیا ہے۔ جدو بندہ لا الہ الا اللہ پڑھتا ہے، کلمے تو بعد اللہ رب العالمین نے نماز دا ذکر فرمایا ہے، اور نماز اللہ رب العالمین فرماندے نے جڑا بندہ نماز نہیں پڑھتا، اللہ رب العالمین فرماندے نے کہ اس بندے دا میں دنیا بھی خراب کر دینا اور آخرت بھی خراب کر دینا۔ غور کرنا، توجہ کرنا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محبوب پیغمبر علیہ السلام دا نام آوے، نامی نامی اس میں گرامی آوے، محبوب پیغمبر علیہ السلام دا نام آوے، پیار دے نال محبت دے نال درود پڑھنے سونیاں۔ جڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا وے، کائنات دے مولا فرماندے نے جڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا وے میں اس بندے نو 5 انعام عطا فرمانا وا۔ پہلا انعام کی وے جڑا کہ محبوب جڑا مصطفیٰ تے درود پڑھدا وے، پہلا انعام اللہ تعالی نصیب فرماندے نے اندیاں 10 غلطیاں معاف کر دیندے نے۔ پھر دوسرا انعام کیے 10 نیکیاں نصیب فرماندے نے۔ پھر تیسرا انعام کیے جڑا مصطفیٰ تے درود پڑھدا وے کائنات دے مولا 10 درجات بلند کر دیندے نے۔ پھر چوتھا انعام کیے جڑا بندہ مصطفیٰ تے درود پڑھدا وے کائنات دے مولا 10 درجات بلند کر دیندے نے۔ پھر اپنا کائنات دے مولا فرماندے نے جڑا بندہ مصطفیٰ تے درود پڑھدا وے اللہ تعالی 10 غلام آزاد کرن دا نصیب فرماندے نے۔ پھر بندہ مصطفیٰ تے درود پڑھدا وے کائنات دے مولا 10 رحمتاں دا نزول فرماندے نے۔ اس بندے تے فرماندے نے جڑا مصطفیٰ تے درود پڑھدا وے، جڑا مصطفیٰ تے درود پڑھدا وے کائنات دے مولا فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کائنات دے مولا فرماندے نے جڑا بندہ درود پڑھدا وے میں اپنے ملائکہ تے میرے ملائکہ بھی درود پڑھ دے نے، میں کائنات دا مولا بھی درود پڑھنا وا۔ پھر میرے حبیب کبریا جڑا بندہ درود پڑھدا وے اندی میں کائنات بھی اچھی بنا دینا وا، اندی آخرت بھی اچھی بنا دینا وا۔